میرے نبی ایک جنگ دے اندر آئے نہیں جنگ دے اندر میرے نبی پاک نو چند زخم آئے نہیں ایک صحابی آئے عورت آوے اس جنگ دے اندر اس عورت دا پرا بھی شہید ہو گیا اس عورت دا خامد بھی شہید ہو گیا اس عورت دا باپ بھی شہید ہو گیا انہوں کس نے آکے دسیا جنگ ختم ہو گئی ہے عورت دوڑ دی جنگ دے میدان والے آ رہی لوگاں کو لو پوچھ دیئے دسا میرے ماہی دقیال ہے لوگاں بول کے آنکھیں آساں بکھے آئیں اس جنگ دے اندر تیرا پرا بھی شہید ہو گیا ہے اس جنگ دے اندر تیرا باپ بھی شہید ہو گیا ہے اس جنگ دے اندر تیرا شوہر بھی شہید ہو گیا ہے عورت کہنی ہے میں نو نا دسا میں نو پرا دے بارے بھی نا دسا میں نو میرے شوہر دے بارے بھی نا دسا میں نو میرے باپ دے بارے بھی نا دسا عورت بول کے آنکھ دیئے میں نو اے دسو میرے نبی دا کی حال ہے دسا میرے نبی دا کی حال ہے دسا میرے نبی دا کی حال ہے جدو عورت ٹوری ٹوری قریب آ گئی انہیں کمری والے آقا نو بکھے آئے حضور بالکل صحیح سلامت موجود کھڑے نہیں عورت یوتھے بول کے آخری دنیا والے میں پرا بغیر بھی رہ سکنی میں شوہر تو بغیر بھی رہ سکنی میں اپنے باپ تو بغیر بھی رہ سکنی تے مقدی گل مقدی ہے میں نو کچھ نہیں چاہیدہ میں نو مدینے والا چاہیدہ اللہ نے فرمایا کملی بالیا کل لب کھولتے مٹھا جیا بول دے اللہ نے فرمایا کملی بالیا اپنے مٹھے مٹھے سونے سونے بول ہونٹاں دے نال سونیاں لب کھول کے اعلان فرما دے وہ عرض کی تھی یا اللہ کی اعلان فرمانا ہی تو اللہ نے فرمایا کہ سونیاں تسی ادھنو فرماؤ قل ان کنتم تحبون اللہ فتبیونی یحببکم اللہ جے تسی چاہتے ہو کہ اللہ توڑے نال پیار کرے تو فرمایا کہ فتبیونی یحببکم اللہ تسی پہلے میں محمد نال پیار کرو محمد نال پیار کرنا تواڈا کام میں تواڈے نال پیار کرنا عرش والے خدا دا کام میں تو معلوم ہویا کہ اللہ نے فرمایا کہ اگر تسی چاہتے ہو کہ اللہ تواڈے نال پیار کرے آسان کر کے سادہ جے لفظاں دے وچ آکھاں جے اسی اللہ دی محبت چاہنے ہیں جے اسی چاہنے ہیں کہ اللہ ساڑے نال پیار کرے جے اسی چاہنے ہیں کہ اللہ دے قریبی ہو جائیے جے اسی چاہنے ہیں کہ اللہ دے قرب والے ہو جائیے تو پھر کرنا کی پوے گا کہ اللہ نے قرآن دے اندر ایک آسان کر کے کلیہ سمجھا دیتا فرمایا اکھائی کلیائے جے چاہتے ہو کہ اللہ توڑے نال پیار کرے فرمایا قل ان کنتم تحبون اللہ فتبیونی یحببکم اللہ فرمایا بس اکھائی گلے میرے یار دے نال پیار تسی کر لبو تو آڑے نال میں رب خدا خود پیار کر لوں گا تھوڑے نال عرش والا خدا آپ ہی پیار کر لوے گا گرامی قدر حضرات میرے کملی والے آقا ایک دن گلی دے بیچ گدد جا رہے تھے ادھنوں کفار دا کعب بن اشرف بھی ٹردا آ رہا ایک کعب بن اشرف ادھنوں آ رہا تھے کملی والے آقا نے انہوں فرمایا اے کعب بن اشرف تو اس خدا نو ایک مان لے تے بنو اللہ دا آخری نبی تے ادھر رسول مان لے میرا کلمہ پڑھ لے اس خدا نو ایک خدا مان لے او دی عبادت کریا کر تو او کعب بن اشرف بول کے آخد محمد صلی اللہ علیہ وسلم میں تے اگئی اللہ دی عبادت کرنا ماں میں تے اگئی اللہ نو خدا ماننا ماں اے یاد رکھا جے جڑا یہودی لوگ نے اہل کتاب اللہ دی عبادت کر دینے اے اللہ نو من دینے او کعب بن اشرف بول کے آخد میں تے اگے ہی اللہ دی عبادت کرنا ماں
मेरे नबी ने फरमाया जे अल्लाह नू अगे एक मनना इबादत करना तो फिर मेरा कलमा पढ़ ले, मैनू अल्लाह दा आखिरी नबी ते रसूल मन ले। वो कहंदे मैनू तुहाडी माज़ अल्लाह कोई लोड़ नहीं, मैनू तुहाडे मनन दी माज़ अल्लाह कोई जरूरत नहीं, मैं ते अगे ही अल्लाह दे बड़ा करीब हाँ, मैं ते अगे ही अल्लाह दा बड़ा करीबी हाँ। अल्लाह साडे नाल प्यार करदा, साडे नाल मुहब्बत करदा है। और बाद किताबां दे अंदर मिलदा कि इत्थों तक कुफार वालियां ने भी नबी पाक नू आखिया कि माज़ अल्लाह असी ते अल्लाह दे बड़े करीब हाँ, अल्लाह दे बेटे हाँ, अल्लाह ने साडे नाल जन्नत दा वादा कीता है। ओ काबिल अशरफ कहंदा कि मैं अल्लाह दा बड़ा करीब हाँ, अल्लाह साडे नाल प्यार करदा है। माज़ अल्लाह तुहाडी सानू कोई लोड़ नहीं। अल्लाह ने इनू समझाण वास्ते गिरामी कदर हज़रात, क्योंकि मेरे कमली वाले आका जिदों फुरान दियां चोटियां ते खड़े होके अल्लाह ने नबूवत कीता, रब दी तौहीद ते अपनी रिसालत दा ऐलान कीता, बयान कीता, प्रचार कीता, ते एक कुफार वाले अबू जहल ए उतैबा ते शैबा ए सारे काफिर इकट्ठे होके मेरे नबी दी बारगाह दे विच आए ते आके मेरे नबी नू अर्ज करदे ने, कहंदे ने मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम तुसी इंज करो ना कि असी ए लड़ाई ते झगड़ियां दे विच नहीं पैंदे, असी इसे तरह कर लेने आ कि असी रल के इकट्ठे हो के कदे कदे तू साडे बुतां दी इबादत कर लिया कर ते कदे कदे असी तेरे खुदा दी इबादत कर लवांगे ते रल मिल के कर लेनेगा। तू साडे बुतां दी माद अल्लाह इबादत करया कर, असी नाल तेरे खुदावां दी इबादत करांगे। तो मेरे नबी ने फरमाया ना ना, मैं बुतां दी इबादत नहीं कर सकता, मैं अल्लाह दी इबादत करनी है। ओ वहदहु ला शरीक है। मेरे कमली वाले आका ने अर्ज की या अल्लाह ये सारे काफर इकट्ठे होकर मेरे को आए नहीं ते मैं या अल्लाह जड़ा तेरा नहीं मैं ओ मुहम्मद दा भी लगदा कुछ नहीं, ओ भावें सका चाचा होवे। अल्लाह ने फरमाया कमली वाले आ जे तू मेरी वजह तो अपने अंग साथ रिश्तेदार छड़े, अल्लाह की वजह तो सारियां छड़े आ, तो मैं भी फिर रब हो के ऐलान करना वा उन्नी देर तक ओदी इबादत कबूल नहीं करांगा जिन्नी देर तक जड़ा तेरे नाल प्यार नहीं कर लवेगा, जड़ा तेरी मोहब्बत तो इलावा तेरी मोहब्बत तो बगैर मेरे कोल आवेगा उन्हें कोई सिला नहीं मिलेगा, ओदी इबादत मैं नहीं कबूल करांगा। क्योंकि कुफार वाले कहते हैं कि असी अल्लाह दे अगे ही बड़े करीब हाँ, असी अगे ही अल्लाह दे बड़े करीबी हाँ, सानू माज़ल्ला नबी पाक दी कोई जरूरत नहीं, अल्लाह साडे नाल प्यार करदा है। अल्लाह ने इहदा ही रंग कुरान च बयान कीता ते फरमाया जिबरील हुक्म रब्बे जलील, फरमाया जिबरील इंज करना मेरे यार ते कुरान ले जा ते जा जाके मेरे यार नू दस मैं रब किदे नाल प्यार करना वा, मैं रब किदे नाल मुहब्बत करना वा। अल्लाह ने ए यार दे उत्ते कुरान नाज़िल फरमाया। हुण पढ़िए कुरान दे आखो सुभान अल्लाह। थोड़ी जी कोशिश करो तो मिल के एक बार सारे कह दो सुभान अल्लाह। अल्लाह करीम ने इरशाद फरमाया बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाह करीम ने इरशाद फरमाया कुल इन कुंतुम तुहिब्बून अल्लाह तुहिब्बून अल्लाह फत्तबिऊनी युहिब्बुकुमुल्लाह। अल्लाह ने फरमाया कमली वाले फरमाया मक्के वाले मदीने वाले अलम नशरा दे सीने वाले वदुहा दे चेहरे वाले फरमाया मेरे सोने महबूबा तुसी लब खोल के इन्हां नूं फरमा देवो। अल्लाह फरमांदा कुल कुंतुम तुहिब्बून अल्लाह फत्तबिऊनी युहिब्बुकुमुल्लाह। ए जेड़े कहंदे ने कि माज़अल्लाह असी अगे अल्लाह दे बड़े करीब आ, माज़अल्लाह असी अल्लाह दे बेटे आई, अल्लाह साडे नाल बड़ा प्यार करदा है। मेरे नबी ने फरमाया अल्लाह कुरान च फरमांदा है जे तुसी चाहते हो अल्लाह तुहाडे नाल प्यार करे, जे तुसी चाहते हो अल्लाह तुहाडे नाल मुहब्बत करे, जे तुसी चाहते
چاہتے ہو تسی اللہ تے قریبی بندے ہو جاؤ عرض کی یا رسول اللہ کی کرنا پوے گا اللہ تے قرآن نے ونڈ فرما کے دسے فرمایا جے چاہتے ہو اللہ تھوڑے نال پیار کرے پھر تانوں پہلے محمد نال پیار کرنا پوے فرمایا جے چاہتے ہو کہ اللہ تھوڑے نال پیار کرے پھر پہلے تانوں رسول اللہ دے نال پیار کرنا پوے گا تے جڑا حضور دے نال پیار کرے گا انہوں ہی رب ملے گا او دا ہی رب ہوئے گا گرامی قدر حضرات اے سرکار دے بوکے تو ہی رب لبد آئے گرامی قدر حضرات آؤ اللہ نے فرمایا میرے نبی نہ عشق کرو میں رب بھی توڑے نال پھر پیار کر رہاں اونا دی اج داستان میں چند وقت دے اندر رہ کے اونا لوگاں دی داستان سناواں گا جنہ میرے نبی نہ پیار کیتا تے جانا وار کے میرے نبی نہ پیار کیتا اپنی جانا دے نظرانے دیکھ بھی میرے نبی نہ پیار تے محبت کیتی میرے نبی پاک دے صحابی حضرت زید بن دسنا رضی اللہ تعالیٰ عنہ کفار والے نے ابو سفیان نے انہوں نے پکڑ لیا تے ابو سفیان نے حجے کلمہ نہیں پڑھیا او تو دی گل ہے کہ انہوں نے پکڑ لیا تے پکڑ کے گرفتار کر لیا گرفتار کر کے پکڑ لیا موجود اپنے کول رکھ لیا رسیاں دے نال بن کے رکھ لیا ظلم کیتا تو ظلم کرن تو بعد زید نو کہنے نے کلمہ چھڑ دے ظلم کر لیا جتنا کرنا ہے تے زید بول کے آخر نے کچھ بھی ہو جائے جان بھی نکل جائے حضور دا کلمہ نہیں چھڑاں گا حضور دا دامن نہیں چھڑاں گا گرامی قدر حضرات او بھی وقت آیا کہ ابو سفیان نے دیکھا کہ اے انج کلمہ نہیں چھڑ دا ابو سفیان نے آکھا کہ کیوں نہ میں کوئی انج دی چال چلنا کوئی انج دی گل کرا کہ گل سن کے اے ذہن دے اندر کوئی اس طرح دا خیال آوے تے اے مادلہ نبی پاک دا کلمہ دامن چھوڑ دوے گا ابو سفیان بول کے آخد آئی کہ اے زید ویکھنا تو ایتھے مکہ دے اندر گرفتار ہے تو ایتھے ساڑھے کول ہے تیرا نبی محمد صلی اللہ علیہ وسلم مدینہ طیبہ دے بچ آرام دے نال بیٹھا ہے تو ویکھ جد نال تو اتنا پیار کرنا ہے نبی نہ انی محبت کرنا ہے جدی وجہ تو آج تو ایتھے گرفتار ہے ساڑھے کول مارا کھا رہے آئیں تو او نبی آپے کے دے آرام دے نال بیٹھا تینوں چھڑان بھی نہیں آیا ورگلا رہا او دے ایمان نو کمزور کر رہا لیکن اگے بھی عشق والے نہ سودا کیتا ہے اگے بھی میرے نبی دے صحابی نے حضرت زید بن دسنا بول کے آخدن لانتیا کیڑی گل کرنا ہے آپ بول کے آخدن کہ تو منو کہنا ہے اے زید تیوں ایتھے گرفتار ہے تیرا نبی مدینہ طیبہ دے بچے آرام دے نال بیٹھا ہے او نبی تینو چھڑان بھی نہیں آیا تو منو نبی دے بارے ورگلا رہے آئے آپ نے فرمایا تیریاں گلہ میرے ایمان نو ہلا نہیں سکدیاں آپ نے فرمایا ساتھ انجدہ عشق کیتا ہے انجدہ نبی دے نال پیار کیتا ہے کہ میں اپنے بیوی بچیاں دے بچ آرام دے نال اپنے گھر دے بچ بیٹھا ہوں ادھروں میرے نبی مدینے دی گلی چل دے جا رہے ہیں راس دے اندر میرے نبی نو جے کا کنڈا بھی چب جاوے سانو جے خبر ہو جاوے اسی بیوی بچے بھی چھڑ دے آگے سارا کچھ چھڑ کے نبی دی بارگاہ چے حاضر ہو جاواں ساٹھے کول تے اے بھی گوارانی کہ نبی نو ایک کنڈا چب جے حضور نو ایک کنڈا وچوں بے سے سارا کچھ چھڑ کے حضور دے قدمہ وجہ حاضر ہو جاؤں اسی سودے عشق مصطفیٰ دے کیتے گرامی قدر حضرات کچھ بھی ہو جاوے اسی دامن مصطفیٰ نہیں چھڑاں گے بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ مکہ دی منڈی دے اندر آئے نا مکہ دی منڈی دے اندر عبداللہ بن جدعان مکہ دا بہت امیر ترین آدمی وہ بلال دے قریب آیا تو بلال دے قریب آکے آخدہ بلال بول کے آخدہ اے غلامہ دس تیرا نام کیے تو بلال بول کے آخدہ نے میرا نام بلال ہے بول کے آخدہ دس کی کرنا ہے فرمایا میں غلامہ عبداللہ بن جدعان مکہ دا بڑا امیر ترین کافر بول کے آخدہ کدے غلامی کی تیا تو بلال بول کے آخدہ نے میں جدی پشتی غلامہ انہیں خریدیا تو بلال حبشی نے لے کے چلا گیا بلال حبشی دی ڈیوٹیاں لگ گئیاں ایک دن بلال حبشی اونٹ چارن جا رہے تو جدو اونٹ چارن گئے نا
تو جدو اونٹ چار دے اے بڑی سریلی جی آواز نہ دنیا دانوں دے نغمے پہ گا رہے نے یاد رکھا جی انہا حبشیوں نے رب نے رنگ کالا لیکن آواز بڑی سونی دیتی ہوندی ہے انہا حبشیوں نے رب نے بڑی پیاری آواز دیتی ہوندی ہے پامے رنگ کالا دیتا ہے بلال حبشی دنیا دے نغمے پہ گاندے دنیا دے نغمے گا رہی بلال دی آواز پتھران دے نال ٹکرا گئی فرشتیاں دے کناں وچ پے گئی سادے لفظاں دی آنکھاں فرشتیاں نو وجد آ گیا فرشتیاں نو بڑی سرور آیا ہے فرشتے بول کے آخدن یا اللہ انہوں یہ دی سونی آواز دیتی اے دنیا دے نغمے پہ آگاندہ ہوئی یا اللہ اے دے کولوں اپنا یار دے نغمے گوالیں اللہ فرمایا فرشتے ٹھہر جو میرا یار مکے والا آن والا ہے ایک میرا یار آن والا ہے پھر ایک ایسا بھی وقت ہوئے گا آواز بلال دی ہوئے گی نغمہ محمد ہوئے گا جگ بھی سنے گا رب بھی سنے آخرے زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد فرمایا اے میرے نبی دا انج دا عشق کرے گا تو اے پھر نغمہ محمد دا ہوئے گا آواز بلال دی ہوئے گی تو پھر جگ بھی سنے گا تو رب بھی سنیا کرے گا ہن میرے نبی دا عشق کی میں بلال لگا اج میں بس تھوڑے تھوڑے وقت دے اندر چند عاشقاں دا ذکر کرنا ہے بلال حبشی رات دا بیلا تے چکی چلا رہے تے توجہ میرے بار رکھا جائے چکی چلاندیاں نا اے اچانک دروازے وال نگاہ گئی تے کسی تے ترن دی آواز آئی تے بلال نے دروازے وال ویکھیا تے میرے نبی مٹھی جی ٹور دے نال ٹرتے جا رہے بلال نے میرے نبی دا چہرہ ویکھیا تے ویکھدا ہی رہ گیا تے ایڈا سونا میرا ماہی تے نالے مٹھی جی ٹور نہ ٹرے تے بلال اوتھے دل دے بیٹھے میرا دل کردا جو تسی سبحان اللہ بولو تے ایدا ترجمہ رومی کشمیر میاں محمد بخش دے کولو کرا کے دیواں ودی نو ستے خیرہ ہوندیاں ہاتھ چوک کے بولو سبحان اللہ میاں صاحب رحمت اللہ علیہ کلم اٹھائی تے آپ فرمان دینے کالے کنڈلا کالے کنڈلا زلف مہید جال جلے ہن کیڑا اکھ نہ لے اکھ ملا محمد تے لٹ کھڑیا دل میرا میرا نبی مٹھی جی ٹور دے نال ٹر دے جا رہی بلال میرے نبی دا چہرہ ہی ویندا رہ گیا ہے بلال کہندا ہے او سونا کی گزریا ہے میرا دل ہی لے گیا ہے کہندا سونا کی گزریا میرا تے نال دل ہی لے کے چلا گیا میرے نبی نو ویکھیا تے بلال نو حضور نہ عشق ہو گیا پیار ہو گیا حضور دیاں راواں حضور دیاں اڈیکاں دے اندر رہندے نے گرامی قدر حضرات ہن بلال نے کلمہ پڑھ لیا بس اختصار دے نال عرض کراں بلال حبشی نے کلمہ پڑھیا نا تے سارے لوگ اکٹھے ہو کے عبداللہ بن جدعان کافراں دے سردار دے کول آئے تے اونوں آ کے آکھدے نے ویکھ نا تیرے نوکر نے بلال نے کلمہ پڑھ لیا ہے او کہندا کیڑا نوکر ہے آکھیا بلال کہندا میرے کول اتنے غلام نے مینوں نہیں پتہ کیڑا بلال ہے جیڑا بھی ہے جاؤ انہوں جا کے او دے کولو کہندے نے اسیں نوں مار دینا ہے عبداللہ بن جدعان کہندا مار دے بولے لیکن ماروں تو پہلا کلمہ چھڑوا لے آجی اتیبہ تے شہبہ امیہ تے کفار سارے بلال ہونے لے کے جا رہے
جڑے ویلے بلال حبشی نو لے کے جا رہے بلال دے جا کے ظلم کرنا شروع کر دیتا ہے دن رات بلال مارا پئی جا رہی آئی بلال نو کدے مار دینے کدے زبان دے گرم گرم کھولے وہ بلال دی زبان دے رکھ دینے کدے تپتی ریت لٹا دینے کدے بلال دے سینے دے او بڑا بدنی پتھر رکھ دینے کدے کوڑیاں دے نال مار دینے کدے کنڈیاں والی سوٹی دے نال مار دینے وائش کا تیرے بلے بلے تو مارا کھا کے بھی دامن نہیں چھوڑ دا بابا بلے شاہ صاحب فرما دینے آگ دے عشق ادم خبران برائی پر عشق دا نام ودیرہ آگ بلے دے ساڑے کاکھتے کانے پر عشق ساڑے تن میرا آگ بلے دے اے بجا دبے پانی دسو عشق دا دارو کیڑا بلے شاہ اتھے کچھ نہیں سجدہ جتھے عشق نے لا لیا اے ڈیرہ بلال حبشی نو مارا پئی جا رہی ہیں عشق آ گیا ہے ایک دن امیہ اپنو کھنڈیاں باری سوٹی دے نال مار دائے کہندہ بلال محمد دا کلمہ چھڑ دیں بلال میں تینو مار مار کے تیری جان کڑ دے واگا جے تو حضور دا کلمہ نہ چھڑے آئی بلال کہندہ نلان دیا کڑ دے میری جان کڑ دے جے محمد دا دیتا ایمان ہی نہ رہا تے میں رب دی جان کی کرنی بول کے کہندے نے کٹ دے میری جان کٹ دے جے ویچے حضور دا دیتا ایمان ہی نہ رہا تے میں رب دی جان پھر کی کرنی من تو اس ایمان دے نال اس عشق دے نال گھر دے ارامی قدر حضرات بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ امیہ بول کے آخد آئے بلال ایک سچی گال تے دسیں جدو تینوں میں مارنا تو اکھاں بند کر لینا ہے لبی جملہ سن کے تڑپ جاؤ کہ دل کرے تو بولے آجا سبحان اللہ بلال نے پوچھا دا بلال تینوں جدوں وی ماریے تو اکھاں بند کر لینا ہے تے 10 اکھاں کیوں بند کرنا ہے تے بلال بول کے آخر تینے لان دیا کدے عشق کیتا ہی کدے عشق کیتا ہی وہ کہندہ عشق کیتا ہی بلال حبشی بول کے آخر تینے لان دیا عشق دا یسول جدا آنکھ بند کریے سامنے طالب آنکھ بند کریں سامنے مطلوب آ جاندہ ہے عاشق آنکھ بند کرے سامنے مشوق آ جاندہ ہے بلال بول کے آخر تینے جدوں عشق دا رسول عشق وچ مارا پیندیاں سامنے یار کھلوتا ہے عشق وچ جان بھی نکل جائے پتہ چل دائی کوئی نہیں زندہ باد زندہ باد آپ بول کے آخر دینے عشق دا اصول اے وے اگر سامنے یار کھلوتا ہوئے نا تے یار بالا بال بندہ تکدا روے تا جی تو یار والتے آنوے جان نکل جائے پتہ چل دائی کوئی نہیں او پامے پیران دے بیچ پامے کیلو کھوبے جان جو مرضی کیتا جاوے انہوں نے نہیں پتہ چل دا کیونکہ او یار دے عشق دے اندر ہوندے نے جے ہوں تو سی بولو سبحان اللہ تے ایدہ بھی ترجمہ سلطان باغو دے کلو کروا کے دے وہاں جڑا کرو ہاتھ سلامت لے کے او ہاتھ چوکے بولو سبحان اللہ عارفان دے سلطان کلم اٹھائی تے آ فرما دینے عاشق ہوئے
मावी दिल रखी वांग पहाड़ा दिल रखी वांग पहाड़ा सैसे बदिया तेहदार रियुला में कर जानी वांग बहारा मंसूर जय चुक सोली दीते ते वाक़िफ़ कुल असरारा सर सजदे ना चुकिए बाहो पामे काफर कैन हजारा सर सजदे ना चुकिए बाहो पामे काफर कैन हजारा जिन्ना मेरे नबी ने इश्क कीता ना सुल्तान बाहू फरमाते ने आशिक होवे ते इश्क कमावे पहले इश्क का दावा कीता ही ते हुण जदों इश्क कमा लिया कर लिया बढ़ गए इश्क दे अंदर ते फरमाया दिल रखी वांग पहाड़ा पहाड़ा जिड्डा दिल चाहिदा हुंदा है ते मुक दी गल फरमाई अपने फरमाया सर सजदियों ना चुकिए बाहू भावें काफर कहना हदारा भावें काफर कहना हदारा फिर कुछ भी हो जावे अपनी परवाह नहीं रहिंदी यार दी परवाह रहिंदी है अपनी परवाह नहीं रहिंदी यार दी परवाह रहिंदी है गिरामी कदर हजरात सिर्फ मर्दाने नबी ने इश्क नहीं कीता मेरे नबी दे नाल नौजवाना नबी इश्क कीता मेरे नबी दे नाल बच्चियां नबी बड़ा इश्क कीता मेरे नबी दे नाल औरतां ने भी बड़ा इश्क कीता मेरे नबी एक जंग दे अंदर आए नहीं जंग दे अंदर मेरे नबी पाक नु चंद जख्म आए नहीं एक सहाबी आई औरत आवे उस जंग दे अंदर उस औरत दा परा भी शहीद हो गया उस औरत दा खामद भी शहीद हो गया उस औरत दा बाप भी शहीद हो गया ओनू किसी ने आके दसिया जंग खत्म हो गई है औरत दौड़दी जंग दे मैदान वाले आ रही लोकां कोलों पुछदी है दसा मेरे माही दा की हाल है लोगां बोल के आखे असां वेखिया है इस जंग दे अंदर तेरा परा भी शहीद हो गया है इस जंग दे अंदर तेरा बाप भी शहीद हो गया है इस जंग दे अंदर तेरा शोहर भी शहीद हो गया है औरत कहनी है मैनू ना दसो मैनू परा दे बारे भी ना दसो मैनू मेरे शोहर दे बारे भी ना दसो मैनू मेरे बाप दे बारे भी ना दसो औरत बोल के आखदी है मैनू ये दसो मेरे नबी दा की हाल है दसा मेरे नबी दा की हाल है दसा मेरे नबी दा की हाल है जदों औरत टुरी टुरी करीब आ गई उन्हें कमरी वाले आका नु वेखिया है हजूर बिल्कुल सही सलामत मौजूद खड़े नहीं औरत उथे बोल के आखदी दुनिया वाले मैं परा बगैर भी रह सकनी मैं शोहर तो बगैर भी रह सकनी मैं अपने बाप तो बगैर भी रह सकनी ते मुकदी गल मुकांदी है मैनू कुछ नहीं चाहिदा मैनू मदीने वाला चाहिदा औरत कहती है मेरा भरा शहीद हो गया तो की होया मेरा खामद शहीद हो गया तो कोई गल नहीं मेरा बाप शहीद हो गया तो कोई गल नहीं मैनू दसो मेरे कमली वाले आका दा की हाल है उन्हें देखो मेरे नबी ने किंज दी मुहब्बत की थी मेरे नबी ने भी फरमाया ला युमिनुना अहदुकुम अहब्बा इलैया मिन वलदिही
ووالدہی ووالدہی والناس اجمعین حدیث پاک دا مفہوم تا ترجمہ دساں میرے نبی نے فرمایا بندہ انی دیر تک ایمان والا نہیں ہو سکتا جتنی دیر تک تمام چیزاں تو ود کے حتیٰ کہ اپنے باپ نال اپنی ماں نال والناس اجمعین میرے نبی نے مقدی گل مکائی کل کائنات تو ساریاں نو بادوں پیار کرے اینا ساریاں تو ود کے جنہیں دیر تک محمد نہ پیار نہیں کر سکتا انہیں دیر تک وہ دا ایمان ہی کامل نہیں ہو سکتا پتہ چلیا کہ ایمان او دا کامل ہے جنہیں میرے نبی نے بڑا پیار کیتا بڑی محبت کیتی گرامی قدر حضرات میں گل او کر رہا ساں انہوں نے کوئی بھی نقصان آ جائے انہوں نے پرواہ نہیں انہوں نے حضور دی پرواہ ہے انہوں نے حضور دی پرواہ ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے میرے کملی والے آقا دا کلمہ پڑھیا او بھی وقت آ گیا میرے نبی پاک نے عرض کی تھی یا رسول اللہ سونیا انج کرو نا ایسے دین دی تبلیغ اگے چھپ کے کرنے آتے ہن سونیا بظاہر کرنی ہے لوگاں نو دین والا بلانا ہے کملی والے آقا آؤ نا آؤ یا رسول اللہ جا کے دین دی تبلیغ کریے میرے نبی نے فرمایا ابو بکر یار اجے اسی تھوڑے ہاں تے کفار والے ساڑے تا ظلم کرنگے انج کرنے ٹھہر کے چھپ کے تبلیغ کر لینے ہاں ابو بکر نے عرض کی تھی ماغیہ تمہیں سچا تیرا رب بھی سچا تیرا دین بھی سچا سونیا میرا دل کر دینا تسی آؤ میرے نال آؤ میں جا کے دین تبلیغ تھوڑے نال کرنا نبی دنیا والی ہو دیکھو میرے نبی جنادو انہوں نے عشق کیتا تے کل کائنات بھار کر رکھ دیتی سارا کچھ قربان کر دیتا گرامی قدر حضرات میں وقت دام دے اندر رہ کے اگر اے ہی گل ہوئی تو انہوں ہی سمیٹ دے مانگا گرامی قدر حضرات توجہ رکھے آجی کملی والے آقا بھی ٹر دے جا رہے ابو بکر صدیق بھی ٹر دے جا رہے تو میں یار ٹر دے جا رہے ابو بکر صدیق دے کملی والے آقا مکہ دے کعبے دے بچی آگئے کعبے دے اندر آکے لوگانو دین والے بولان دینے لوگانو دین دی تبلیغ کر دینے لوگانو راہ حق والے بولان دینے انہا کافرانو آپ تے غصہ آگیا انہا کافرانو ابو بکر صدیق نو بڑا مارے آئے نال میرے کملی والے آقا دے نال بھی زیادتی کی دی ابو بکر صدیق نو انہی مار پئی ابو بکر سے آپ بے ہوش ہو گئے نہیں آپ بے ہوش ہو گئے نہیں میرے نبی دے عشق دے اندر مارا کھائی جا رہے ابو بکر صدیق آنے جڑے جوانی دے نہیں بڑا پہ دے نہیں بلکہ بچپن دے بھی میرے نبی دے یار نے بچپن دے بھی میرے نبی دے یار نہیں ابو بکر صدیق آنے جنہ میرے نبی دے نال بچپن دے وچ بھی پیار کیتا ہے کرتو شریف دے تاجدار پیر سید علی حیدر شاہ صاحب رحمت اللہ علیہ آپ فرمان دے نہیں حضرت ابو بکر صدیق دے عشق دا ترجمہ کر دیا کہن دے نہیں عشق لگا سی کھیڑا ایک کھیڑ دنوں عشق لگا سی کھیڑا ایک کھیڑ دنوں کھیڑا بول دیاں بولیں دیاں بول گئیاں میڈی کی دیسی طرح اے گلیل والی انہوں تک دیاں تک دیاں کھل گئیاں کچل پایا سیار دے ویکھنے لئی ہنجو ڈول دیاں ڈول دیاں ڈول گئیاں علی حیدر شاہ کلی میں نہیں رول دی کئی سونیاں رول دیاں رول گئیاں
حضرت ابو بکر صدیق نے میرے نبی دے نال پیار کیتا ہے میرے نبی دے عشق دے اندر لوگاں کولوں مارا کھدیاں نے حضرت ابو بکر صدیق نو بڑیاں مارا پیاں نے آپ بے ہوش ہو کے زمین تے گر گئے نے آپ دے گھر والے ٹرے ٹرے آئے نے آپ ابو بکر صدیق نو لے گئے نے شام دا ویلا ہو گیا ہے ابو بکر صدیق نو ہجے ہوش نہیں آیا ابو بکر صدیق دے رشتہ دار ٹرے ٹرے کعبے دے بچے آ کے کافراں نو کہندے نے کافراں جے ساڈے ابو بکر نو کچھ ہویا اساں تواڈے کولوں خون دا بدلہ لینا ہے اساں تانوں چھڑنا کوئی نہیں اساں اپنے ابو بکر دا ضرور بدلہ لواں گے ادھر شام دا ویلا ہے ماں سرحانے تے بیٹھ کے رو رہی کہندی ہے بے پترا ویکھ ماں پئی روندی آئی پترا ویکھ ایک باری ماں نے اکھاں کھول کے ویکھ لے ادھر باپ بھی پریشان ہے ادھر آپ دے رشتہ دار بھی پریشان نہیں ابو بکر نو اتنی مار پئی ہے آپ نو ہوش نہیں آ رہا جدو شام دا ویلا ہویا ہے ابو بکر صدیق نو ہوش آیا ہے میں کتاب دے اندر پڑھیا ہے جدو آپ نو ہوش آیا ہے آپ دی زبان تو پہلا لفظ اے نکلیا ہے ماں جدو ویکھیا میرے پتر دیاں اکھاں کھل گئیاں نے میرے پتر نو ہوش آ گیا ہے تے ماں تے فرمائے ماں تے فرمائے بات بول کے آنکھ دیئے وے پترا تیرا کی حال ہے پترا دس تیری کیسی طبیعت ہے ابو بکر صدیق دی زبان تو پہلا لفظ نکلے آئے اما میں نو چھڑ دے پہلے میں نو اے دس دے میرے یار محمد دا کی حال ہے میرے یار محمد دا کی حال ہے اما کہندی ہے بے پترا دس تیرا کی حال ہے پھر دوجی واری کہندے نے اما نا ہونا میں نو اے دس دے میرے یار دا کی حال ہے آپ دی بول چی ترجمہ کران تو شاعر بول کے آخر آئے اما کہندی ہے بے کیڑیاں مرزا لائی بیٹھائے تے اما نو بول کے آخر دیون گئی شاعر دی زبان چی ترجمہ کر کے آکھائیں تے شاعر بول کے آخر دا جن درد دیتا اوہ دے بے دبا جن درد دیتا اوہ دے بے دبا میں مریض ہوا تو طبیب ہمیں جن درد دیتا اوہ دے بے دبا میں مریض ہوا تو طبیب ہمیں جند نکلے یار دے قدماں وچ جند نکلے یار دے قدماں وچ جد نکلے یار قریب ہوئے حضرت ابو بکر صدیق نے میرے نبی نہ پیار کیتا عشق کیتا بس آخری گل وہ بھی سادے لفظہ سمجھا کے ایک بابا پلے شاہ صاحب بشیر پڑھ کے تقریر ختم کرا بس میں دسن لگا چھوٹے جب بچے جنہوں نے نام محبت سے معاذ جنگ بدر دے اندر میرے نبی نہ پیار کیتا انہاں ابو جہل نو ماریا ابو جہل جو چھوٹے جب بچے مار کے دوڑن لگے ابو جہل کہندا پھڑو انہاں بچیاں نو آپ زمین تے گر گیا ایک نے اگے ہو کے بار کیتا تے میرے نبی دے چھوٹا جا صحابیوں دے بازو دے اتے نا
تلوار لگی ہڈی اتر گئی صرف جسم دا لوتھڑا او ماس ناز لگا رہ گیا تے دوڑ دیاں لات باں جڑی ہے نا وہ بار بار پیراں وچ اڑے صحیح دوڑیا نہ جاوے دیکھو سٹ لگی بازو کٹیا گیا میرے نبی دے عشق دے اندر دوڑی جا رہے کسے کو پھڑے نہیں جا رہے جدو ویکھا نا کہ بازو تکلیف دے رہے یا دوڑن دے اندر ویکھ نبی دے عشق دے اندر بازو رکھیا تھلے اتے رکھیا پیر تے کھچ کے زور لگایا اپنے ماس تو بازو جدا کر کے اسے بلے دوڑ لگا دیتی تے ابو جہل جدو مار کے گھر گیا نا تے او دی ماں تے او دی بیوی بول کے آکھ دیئے بلانتیا مرنا سیا تے کسے بڑے سردار کو لو کسے بڑے پہلوانا کو لو مر کے آندہ بلانتیا چھوٹے چھوٹے حضور دے عاشقہ کو لو ہی مر کے آگے آئے حضور دے عاشقہ دے کو لو ہی مر کے آگے او بیکھو عشق دے اندر انہاں جاننا دی پرواہ نہیں کیتی چھوٹے بچے بھی ہوں تے انہاں بھی تن مارے آ جوان ہوں تے انہاں بھی تن مارے آ بزرگ ہوں تے انہاں بھی سارا کچھ مارے آ عورتاں ہوں تے انہاں بھی سارا کچھ میرے نبی تو قربان کیتا لو بھی گل میری پوری ہو گئی آخر دے ایک شیر بابا بلے شاہ صاحب دے کولو عشق جو مرضی کروا لیندہ ہے عشق دے اندر آکے نہ سارا کچھ کیتا چلیے بابا بلے شاہ صاحب دے کولو آخری شیر دا ترجمہ کرانجے بولو سبحان اللہ میرا دل کر دے کہ سارے ایک واری نہ آخری واری دو میں ہاتھ چوکے سن ڈٹر لا کے انی اونچی بولو کہ کم از کم آواز باہر چلی جاوے بابا بلے شاہ صاحب قلم اٹھائی تے آپ فرما دینے عشق کردہ صدا اپنی مرضی دے کمائیں نائے راو خدا نائے قرار خدا اے جتھے چاہوے اے جتھے چاہوے چکا دے عاشق دا سرے نائے کعبہ تے نائے کربلا وے خدا